پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بین الاقوامی برادری کشمیریاں دی آزادی دی جدوجہد کو باقاعدہ طور دے اتے تسلیم کر دی ہے، جس طرح کہ اقوام متحدہ سن آخیا ہے کہ مقبوضہ جموں کشمیر دے بسنیک اپنے ناقابل تنسیق حق خود ارادیت دے واسطے لڑ رہے ہیں۔ بین الاقوامی قانون کشمیری عوام دے جبر دے خلاف مزاحمت اور انصاف دے حصول دے واسطے حق دی باقاعدہ طور دے اتے حمایت کرتا ہے۔ UNSC دی قرارداداں کشمیریاں دی حق خود ارادیت دی جدوجہد دا باندا ثبوت ہے۔ کشمیر دی آزادی دی تحریک کشمیریاں دے حق خود ارادیت دے حصول دے واسطے ایک جائز جدوجہد ہے۔ مقبوضہ جموں کشمیر دی عوام دے جذبات بھارتی غیر قانونی قبضے دے خلاف جاری جدوجہد وچ اس گل کو ظاہر کرتے ہیں۔ کشمیریاں دی جدوجہد اس وقت تک جاری رہسی جد تک اقوام متحدہ دی قرارداداں دے اتے مکمل طور دے اتے عمل درآمد نہیں کیتا جاندا۔ کشمیریاں دی تحریک آزادی کو دہشت گردی دا نام دینے دی بھارت دی کوشش دنیا کو گمراہ کرنے دی کوشش ہے۔ مودی حکومت کو یہ تسلیم کرنا ہو سی کہ آزادی دے واسطے لڑنے والوں کو دہشت گردی دے نام کسی بھی صورت وچ نہیں جوڑیا جا سکتا۔ بھارت دی نازی حکومت دا پرتشدد جبر کشمیری عوام دی جائز خواہشات کو دبانے وچ نہ اس تے پہلا کامیاب ہویا ہے اور نہ آئندہ ہوسی۔ دنیا کو مقبوضہ جموں کشمیر دے لوکاں دی آزادی اور خود ارادیت دی جدوجہد دی حمایت دے واسطے اگے آنا ہوسی اور اپنا دورا معیار ترک کرنا ہوسی۔ مقبوضہ جموں کشمیر دی عوام سن بھارتی انتخابات کو کلی طور دے اتے ٹھلا کے اس گل کو واضح کیتا ہے کہ کشمیری اقوام متحدہ دی نگرانی وچ رائے شماری دے واسطے اپنی جدوجہد کر رہے ہیں اور اقوام متحدہ بھی اس گل کو تسلیم کردا ہے تو پھر کشمیریاں دی حمایت انہاں دا حق بندا ہے۔